إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر۔ محترم بھائیو، دوستو، بزرگو، اللہ تعالیٰ نے انسان نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے کہ انسان اپنی شعور والی زندگی تو لے کے آخری دم تک اللہ دی عبادت دے اندر وقت گزارے۔ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جب تک انسان نو موت نہیں آندی اپنی ساری زندگی عبادت دے اندر، ریاضت دے اندر اللہ دی رضا اور خوشنودگی حاصل کرن دی خاطر اپنی زندگی عبادت دے اندر گزارے۔ لیکن خالق و مالک دا احسان، اللہ تعالیٰ نے اس انسان واسطے بعض راتاں نو فضیلت دے دیتی، بعض مہینیاں نو اللہ نے فضیلت دے دیتی۔ عمومی طور تے عبادت ہر دن ہر گھڑی کیتی جائے، لیکن کچھ ایسے مخصوص ایام نے، راتاں نے، جنہ دی عبادت عام دناں نالوں زیادہ افضل، جنہ دی عبادت عام راتاں نالوں زیادہ افضل، بعض مہینیاں دی عبادت دوسرے مہینیاں نالوں افضل، اور بعض ایسے مقامات نے سبحان اللہ کہ اگر اس جگہ تے جا کے نماز پڑھی جائے
کائنات دے امام نے فرمایا ایک نماز پڑھن دا 1 لاکھ نماز دا ثواب ملتا ہے، اور اگر مسجد نبوی دے اندر نصیب ہو جائے 1000 دے برابر اجر و ثواب ہے۔ یہ ساریاں فضیلتاں اللہ تعالیٰ دا ایک خاص احسان، خاص انعام اپنے بندے تے۔ میرے عزیزوں، میرے بھائیوں، 2 دن تو بعد جس مہینے دا آغاز ہونے والا ہے اس کا نام ذو الحجہ ہے۔ اس مہینے دی فضیلت بالخصوص اس سے پہلے 10 دنوں دی فضیلت دوسرے کوئی بھی مہینے ایسے نہیں کہ جو انہاں 10 دنوں دا مقابلہ کر سکن۔ حافظ ابن حجر رحمۃ اللہ علیہ نے اس دی وجہ بیان فرمائی ہے کہ انہاں 10 دنوں دی فضیلت کیوں ہے۔ امام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ دا مطالعہ کرو۔ ابن تیمیہ رحمۃ اللہ علیہ بیان فرماندے نے کہ یہ 10 دن جڑے نے رمضان المبارک دے آخری 10 دنوں نالوں بھی افضل نے۔ رمضان المبارک دی فضیلت اپنی جگہ، لیکن رمضان المبارک دے آخری 10 دن، راتاں نہیں دن، انہاں 10 دنوں دی اینی فضیلت نہیں جتنی فضیلت اس ذی الحجہ دے ابتدائی 10 دنوں دی ہے۔ وجہ بیان فرمائی امام نووی رحمۃ اللہ علیہ نے، حافظ ابن حجر نے فتح الباری دے اندر لمکان اجتماع امہات العبادہ فیہ وہی الصلاۃ والصیام والصدقۃ والحج، کہ انہاں 10 دنوں دے اندر بڑی بڑی عبادات و جمع نے۔ نماز انہاں 10 دنوں دے اندر، روزہ 10 دنوں دے اندر، صدقہ خیرات انہاں 10 دنوں دے اندر کیتا جائے بہت زیادہ فضیلت ہے۔ انہاں 10 دنوں دے اندر روزہ رکھیا جائے 9 دنوں دے اندر، اس دی بہت زیادہ فضیلت ہے۔ نماز پڑھی جائے، نماز دے کسی صورت دے اندر معاف نہیں، فرائض کی پابندی کرنی ہے، او ذی الحجہ ہوئے یا اس تو علاوہ کوئی اور مہینہ ہوئے۔ توجہ میری طرف، نفل و نوافل کا اہتمام کرنا ہے۔ فرض نماز تو پہلے نوافل، فرض نماز تو بعد نوافل، نماز اشراق، نماز تہجد، دیگر عبادات دے اندر صف اول دا اہتمام کرنا، پہلی صف دا اہتمام کرنا، نماز با جماعت ادا کرنا، تکبیر اولا دا اہتمام کرنا، انہاں ساریاں چیزاں نو میرے عزیزو اج یاد کر کے جانا ہے کہ انشاءاللہ العزیز نماز دی پابندی کران گے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں 10 دنوں دی فضیلت بیان فرمائی کہ انہاں 10 دنوں دے اندر بڑی بڑی عبادات جمع نے، نماز، روزہ، صدقہ خیرات، حتیٰ کہ حج، جس دے بارے کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ میری اور تیری قسمت دے اندر فرمایا الحج المبرور لیس لہ جزاء الا الجنہ۔ کائنات دے امام نے فرمایا اللہ رحیم و کریم جس انسان نو انہاں 10 دنوں دے اندر حج دی سعادت نصیب کر دین، فرمایا اللہ رحیم و کریم اس حج دی برکت دی وجہ دے نال اپنے اس بندے نو جنت دا داخلہ نصیب کر دین گے۔ کیوم والدتہ امہ، حج دی وجہ دے نال جس وقت حاجی حج کر کے واپس اپنے گھر دے اندر آندا ہے، فرمایا وہ گھر دے اندر نہیں آندا بلکہ گناہوں تو پاک صاف ہو کے آندا ہے۔ کیوم والدتہ امہ،
فرمایا حج دی وجہ دے نال اللہ زندگی دے سارے گناہاں نو معاف کر دیندے۔ ایک حدیث شریف دے اندر پڑھیا العمرۃ والحج فإنہما ینفیان، فرمایا عمرہ کر لینا یا حج کر لینا، فإنہما ینفیان الفقر والذنوب، کائنات دے امام نے فرمایا حج کرن دی وجہ دے نال، عمرہ کرن دی وجہ دے نال اللہ فقر و فاقہ ختم کر دیندے نے، والذنوب، اور اللہ گناہاں نو معاف کر دیندے نے۔ آدمی سوچ دے لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان حق اور سچ ہے، تو میرے عزیزوں، میرے بھائیوں، انہاں 10 دنوں نو بالخصوص ضائع نہیں کرنا۔ میں مناسب سمجھیا کہ انہاں چیزاں نو مختصر بیان کیتا جائے، ساتھ ساتھ قربانی دے مسائل بھی انشاءاللہ بیان کراں گا، تو انہاں 10 دنوں دے اندر نماز دا بالخصوص اہتمام کرنا ہے، فرائض دے نال نال نوافل دا، اور نوافل نو عام نہ سمجھیا کرو۔ سیدنا ربیعہ بن کعب الاسلمی، سب کہو رضی اللہ تعالیٰ عنہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خادم، آپ دے نوکر، آپ دے نال رات گزارنے والا صحابی حضرت ربیعہ بن کعب الاسلمی، اتنا بڑا شرف کہ رسول اللہ دے دروازے تے ساری ساری رات پہرا دینے والا، اس غرض دے نال پہرا دینے والا کہ محمد صلی اللہ علیہ وسلم دی ضرورت پوری کراں گا، آپ دی خدمت کراں گا، آپ دی ضرورت، آپ دی حاجت نو پورا کراں گا۔ موقع دی مناسبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے پانی دا لوٹا لے کے آئے، وضو کروان دی غرض نال آئے، نبی صلی اللہ علیہ وسلم نو وضو کروا رہے نے، کائنات دے امام نے فرمایا سل اے کعب، اے ربیعہ بن کعب الاسلمی، میرے صحابی، میرے ساتھی، میرے کولوں کسے شے دا مطالبہ کر، سوال کر۔ فرمایا ایک ہی جملہ جو صحابہ اکرام دی تڑپ، صحابہ اکرام دی فکر، فرمایا اللہ دے رسول انی اسألک مرافقتک فی الجنہ، اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میری سب تو بڑی ضرورت، سب تو بڑی حاجت، میری سب تو بڑی ضرورت اے ہے کہ میرے واسطے دعا کرو اللہ قیامت دے دن میں محمد صلی اللہ علیہ وسلم دا گوانڈ نصیب کر دے، مینوں تواڈی ہمسائیگی نصیب ہو جائے، تواڈا ساتھ نصیب ہو جائے، جس طرح دنیا تے تواڈے نال وقت گزار رہے ہیں۔ اے میرے محبوب پیغمبر، اس تو بڑی تڑپ، حاجت، ضرورت کوئی نہیں۔ کائنات دے امام نے فرمایا میرے صحابی، سوال بہت بڑا ہے، علیکا بکثرت السجود، اے میرے صحابی کثرت نال نفل و نوافل دا اہتمام کرنا، میں محمد صلی اللہ علیہ وسلم دی دعا ہے، کثرت نال نفل و نوافل دی وجہ دے نال اللہ تینوں میں محمد صلی اللہ علیہ وسلم دا گوانڈ نصیب کر دیں گے۔ میرے بھائیو، یہ کوئی چھوٹا مقام نہیں، چھوٹا مرتبہ نہیں، نفل و نوافل دا اہتمام کیتا کرو، بالخصوص فرض نماز تو پہلے، فرض نماز تو بعد، سنت مؤکدہ جنہاں نو 12 رکعات کیا جاندہ ہے، انہاں سنن دا اہتمام کیتا جائے، نوافل دا اہتمام کیتا جائے، اور سلام پھیر کے جلد بازی کرنا اور مسجد اندروں چلا جانا، نماز ادا کر کے فرض نماز ادا کیتی اور چلے گئے، نہیں، موقع ملتا ہے نفل و نوافل دا اہتمام کرنا ہے۔ روزہ خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عمل، صحیح حدیث کے اندر میں پڑھیا کہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم 9 ذی الحجہ، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ذی الحجہ دے ابتدائی 9 دن دا روزہ رکھ دے، یکم تو لے کے 9 ذی الحجہ تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عمل ثابت ہے۔ ذی الحجہ دے روزے رکھنے نے، اس سے واسطے میں بیان کیتا امام ابن تیمیہ، حافظ ابن حجر، امام نووی،
ائمہ محدثین یہ موقف بیان کرتے ہیں کہ اس عشرے دے اندر انہاں 10 دنوں دے اندر بڑی بڑی عبادات جمع نے، اور روزہ خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرضی روزے دا تو اجر و ثواب پتہ نہیں، نہ میں بیان کر سکنا، نہ خود میرے محبوب پیغمبر نے فرضی روزے دا اجر و ثواب بیان فرمایا ہے، وہ اللہ نال معاملہ ہے۔ لیکن کائنات دے امام نے فرمایا جڑا بندہ نفلی روزہ اللہ دی رضا حاصل کرن دی خاطر ایک نفلی روزہ رکھ لیندا ہے، فرمایا اللہ رحیم و کریم 70 سال دی مسافت اس بندے نو جہنم تو دور کر دیندے نے۔ کوئی چھوٹا عمل نہیں، بہت بڑا عمل ہے، اور یہ لذت نصیب ہو جائے تے روزے جیسی لذت کسے اور عبادت دے اندر نہیں۔ جو روزے دے اندر چاشنی اور مٹھاس اور لذت اللہ نے رکھ دیتی ہے، مومن نو جو سکون اور اطمینان ملتا ہے، کیونکہ جس وقت انسان روزہ رکھتا ہے وہ صرف بھوک اور پیاس ہی برداشت نہیں کرتا، بلکہ کائنات دے امام نے فرمایا روزہ رکھن دی وجہ دے نال اللہ اپنے بندے نو بے شمار گناہاں تو محفوظ کر لیندے۔ گناہ والی انسان دا نفس مادہ ہوئے، انسان دا نفس اس نو فوراً ملامت کردا ہے بھی تیرا روزہ ہے۔ روزہ ڈھال ہے، ہر قسم دا بچاؤ روزہ ہے۔ اس واسطے میرے عزیزو میرے بھائیو، انہاں ابتدائی 9 دنوں دے اندر عشرہ ذی الحجہ دے اندر کثرت دے نال اللہ تعالیٰ دی عبادت کرنی ہے۔ اے دن بہت زیادہ فضیلت والے، نبی صلی اللہ علیہ وسلم نے فضیلت بیان فرمائی، صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال مخاطب ہو کے فرمایا اللہ دے رسول ولل جہاد فی سبیل اللہ، کہ اگر کوئی آدمی انہاں دنوں دے مقابلے دے اندر کسی اور دن دے اندر جہاد فی سبیل اللہ کرے، اللہ دے راستے دے اندر جہاد اور قتال کرے، کیا جہاد اور قتال بھی انہاں 10 دنوں دے عمل اور نیکی نو نہیں پہنچ سکتے؟ فرمایا ہاں، جہاد فی سبیل اللہ بھی انہاں 10 دنوں دے اندر نیکی دا مقابلہ نہیں کر سکتا۔ الا رجل خرج بنفسہ ومالہ ولم یرجع بشیء، سوائے اس آدمی دے جس نے اپنا سارا کل متاع ساز و سامان اللہ دے راستے دے اندر خرچ کر دیتا، اپنی جان بھی قربان کر دیتی، اپنا مال بھی قربان کر دیتا، فرمایا سوائے اس مجاہد فی سبیل اللہ دے اس دا اجر و ثواب مقام زیادہ ہے، ورنہ جہاد فی سبیل اللہ بھی انہاں 10 دنوں دے عمل دا مقابلہ نہیں کر سکتا۔ میرے عزیزو میرے بھائیو، جدو میں دس دیتا ہے کہ خالق و مالک نے میری اور تیری پیدائش فرمائی صرف اس غرض دے نال فرمائی کہ انسان میری عبادت کرے، ریاضت کرے، میرے سامنے گڑ گڑائے، نماز دی حالت دے اندر، رکوع دی حالت دے اندر، سجدے دی حالت دے اندر، قیام دی حالت دے اندر، روزے دی شکل دے اندر، صدقہ خیرات دی شکل دے اندر، حج دی صورت دے اندر، عمرے دی صورت دے اندر، قربانی دی شکل دے اندر اللہ نے جو بھی توفیق دے دیتی، ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، ایک مسلمان دی سوچ اور فکر ہوئے اللہ میری موت بھی تیرے واسطے، میری زندگی بھی تیرے واسطے، میرا مرنا بھی تیرے واسطے، میرا جینا بھی تیرے واسطے۔ میرے نوجوان بھائیوں اور میرے بزرگوں، میری ماؤں، میری بہنوں، اے عشرہ، اے مہینہ 2 دن تو بعد اس دا آغاز ہو جائے گا۔ انہاں 10 دنوں دا مرتبہ اور مقام، اس دی فضیلت نو سمجھدے ہویا نوافل دا اہتمام کرنا ہے، روزے دا اہتمام کرنا ہے، صدقہ خیرات۔ الحمدللہ مینو کامل یقین ہے کہ میرے دوست احباب ساتھی گاہے بگاہے صدقہ خیرات کردے نے، کرنا چاہیے ہے۔ صدقہ بے شمار بیماریاں تو انسان نو نجات دے دیندا ہے، بے شمار تکلیفاں دا بچاؤ ہے، لیکن انہاں 10 دنوں دے اندر میرے بھائیو خصوصی طور تے اہتمام کرنا ہے، اور اس دے نال نال دیگر نیکی دے اعمال
ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ੌਕ ਔਰ ਜ਼ੌਕ ਦੇ ਨਾਲ ਕੀਤਾ ਜਾਏ। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हाँ इस जगह पे मैं एक और बात बयान करा ताकि ज़हन तो निकल ना जाए। अगर मेरे अजीज़ों इन्हां 9 दिनों का असी रोज़ा नहीं रख सकते, फ़र्ज करो मेरे बाद बुजुर्ग साथी इहतमाम नहीं कर सकते, लेकिन इन्हां 9 दिनों के अंदर एक दिन ऐसा है जो 9 ज़िलहज्जा 9 तारीख, इस दिन का रोज़ा ज़रूर इहतमाम करना। इस साल के अंदर एक दफ़ा मौका है नफल, लेकिन इसकी फजीलत, इसका मुकाम खुद जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया। आपने फरमाया, सियाम यौम आरफा अहतसिबु अलल्लाह अन युकफ्फिर सनता क़ब्लहु वस्सनत अल्लती बादहु। फरमाया जो आदमी 9 ज़िलहज्जा का रोज़ा रख लवे, अल्लाह रहीमो करीम 2 साल के गुनाह मुआफ़ कर देंगे। मेरे भाइयों, कोई ऐसा आदमी दावा नहीं कर सकता कि वो गुनाहों तो पाक होए। 2 साल के गुनाह आइंदा साल और गुज़श्ता साल इस एक रोज़े की वजह के नाल खालको मालिक अपने बंदे दे 2 साल के गुनाहों को मुआफ़ कर देंगे ने। बाद कहते ने यौम अरफा, जिस दिन हाजी मैदान अरफात के अंदर होंगे ने। लेकिन तुसी मुख्तसर बात याद करनी है कि 9 ज़िलहज्जा साडा एतबार होएगा पाकिस्तान के एतबार नाल। 9 ज़िलहज्जा इस दिन रोज़ा रखना है जिस दिन साढ़े हाँ 9 तारीख होएगी। मेरे अजीज़ों, मेरे भाइयों, बुजुर्गों, 2 साल के गुनाह माफ़ हो जान। और इन्हां दिनां दे अंदर सुबहान अल्लाह एक हदीस याद आई, खालको मालिक का ये उसूल और ज़ाब्ता है, वो मेहरबान और मुशफ़िक़ हस्ती साल दी हर रात, पिछली रात अल्लाह आसमाने दुनिया ते आंदे ने, आसमाने दुनिया ते आंदे ने हर रात ही, ते आवाज़ लगांदे ने, हाल में मुस्तगफिरिन, बख्शिश मांगने वाला, शिफा मांगने वाला, रिज़्क़ मांगने वाला आए मेरे सामने हाथ फैलाए, मैं उसके गुनाहों को माफ़ कर देवा, शिफावा अता कर देवा, रिज़्क़ फरावानी कर देवा। रात हर रात ही अल्लाह की ज़ात आंदी आसमाने दुनिया ते। लेकिन महबूब पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, इन्नल्लाह यंज़िलु इलस समाए दुनिया फी यौम अरफा। जिस दिन हाजी मैदान अरफात के अंदर होंदे ने, ये वाहिद दिन है अल्लाह दिन दे वक़्त आसमाने दुनिया ते आ जाते। दिन दे वक़्त अल्लाह आसमाने दुनिया ते आके अल्लाह फरिश्तियां दे हाँ अपने बंदियां नू देख के फख्र करते ने। और मैं एक दूसरी रवायत के अंदर मुसन्नफ अब्दुर्रज़ाक के अंदर रवायत पढ़ी कि नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह फरमाते ने फरिश्तियां नू मुखातब हो के कहते ने, हाउलाई अब्दी हाउलाई इबादी, ए फरिश्तियों देखो ए मेरे बंदे ने, ए मेरे बंदे ने जो आए, जाऊनी गबरा, परागंदा हाल, बिखरे हुए बाल, सफ़र की हालत के अंदर अपना सब कुछ छड़ के इस मैदान के अंदर जमा ने। अल्लाह फरमाते ने, तरजून रहमती व यखाफून अज़ाबी वलम यरौनी। ए मेरे फरिश्तियों, इन्होंने मेरी ज़ात नू देखिया नहीं, मेरी हस्ती नू देखिया नहीं, बिन देखिया ही मेरी रहमत की उम्मीद कर रहे ने, बिन देखिया ही मेरे अजाब तो डर रहे ने। अल्लाह फरमाते ने, फरिश्तियों गवाह हो जाओ, मैं अल्लाह रहीमो करीम ने इन्हां सारियां नू मुआफ़ कर दिता है। आम मुआफ़ी का ऐलान, आम मुआफ़ी का ऐलान इन्हां दिनां दे अंदर। ते मेरे अजीज़ों, बदबख्ती है उस आदमी दी जो इन्हां दिनां नू ज़ाया कर दे, इबादत तो गाफल हो के वक़्त गुजार दे, ज़िक्र तो गाफल हो के वक़्त गुजार दे, नमाज तो गाफल हो के वक़्त गुजार दे, सदका खैरात नहीं करता और दीगर इबादत अगर एहतमाम नहीं करता,
تے میرے بھائیو بدبختی اور بدقسمتی ہے، اس سے علاوہ اور کچھ نہیں کہہ سکتے۔ عام معافی کا اعلان ہے، اس واسطے 9 ذی الحجہ کا روزہ اس کا اہتمام کیتا جائے۔ بہتر تو یہ ہے کہ یکم تو لے کے 9 تک روزے رکھے جان، جس طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عمل ثابت ہے، آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث اور آپ دا فعل موجود ہے، نوافل دا اہتمام کیتا جائے، روزے دا اہتمام کیتا جائے۔ اور انہاں دنوں دے اندر 10 دن، انہاں 10 دنوں دے اندر 9 ذی الحجہ یوم عرفہ جس دن حاجی میدان عرفات دے اندر ہوندے نے، اللہ نے اس دن نو ایسی شرف اور ایسے مقام نال نوازیا ہے کہ اللہ نے اس دن دین اسلام نو مکمل فرمایا ہے۔ قرآن مجید دی آخری آیت جو محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل ہوئی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی اج تواڈے واسطے تواڈے دین نو مکمل کر دیتا ہے، اپنی نعمت نو پورا کر دیتا ہے اور تواڈے واسطے دین اسلام نو پسند فرما لیا ہے۔ میرے عزیزو، او بھی یوم عرفہ، عرفہ دا دن نبی صلی اللہ علیہ وسلم میدان عرفات دے اندر جمعہ دا دن اللہ نے اس دن یہ آیت نازل فرما کے میرے اور تیرے دین نو مکمل فرمایا، میرے اور تیرے دین نو مکمل فرمایا۔ اور کفار اس آیت نو پڑھ کے، اس آیت نو سن کے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نو کہنے لگے کہ امیر المومنین، آیتن فی کتابکم، قرآن مجید کے اندر ایک ایسی آیت ہے، اگر وہ آیت یہود تے نازل ہو جاندی، اسی یہودی اس دن نو عید دا دن بنا لیندے۔ سیدنا فاروق اعظم نے پوچھا وہ آیت کیڑی ہے؟ انہوں نے پڑھ کے دسیا الیوم اکملت لکم دینکم۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اس آیت دے بارے میرے تو زیادہ کوئی نہیں جاندا، میں جاننا ہاں کہ اے آیت کدوں نازل ہوئی، کس وقت نازل ہوئی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس جگہ پہ موجود سن۔ دسن لگے جمعہ دا دن اللہ دے نبی میدان عرفات دے اندر اللہ رحیم و کریم نے محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے اے آیت مبارکہ نازل فرمائی، فرمایا او عید دا دن سی، کیونکہ جمعہ دا دن مسلمانہ دی عید دا دن ہے، اور میدان عرفات دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے دین اسلام نو مکمل فرما دیتا گیا۔ اس واسطے میرے عزیزوں، میرے بھائیوں، میرے بزرگوں، میری ماؤں، میری بہنوں، انہاں دنوں دی قدر کرو، اہمیت نو سمجھو، اور اس دے نال نال قربانی دے حوالے نال چند ایک چیزاں پچھلے جمعے دے اندر بھی بیان فرمائیاں، کچھ چیزاں نو یاد کر کے جاؤ۔ 12 مرتبہ دسن دے نال یہ چیزاں یعنی یاد ہو جاندیاں نے، یاد رہ جاندیاں نے، بسا اوقات انسان خطا کردا ہے۔ جانور لینا ہے قربانی واسطے، میں دسیا کہ قربانی کرنا نبی صلی اللہ علیہ وسلم دی سنت ہے، حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے، اور صحابہ اکرام دی سنت ہے، اور یہ سنت مسلسل چلتی آ رہی ہے۔ ہر صاحب استطاعت اتے قربانی لازم ہے، کیونکہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا جو آدمی قربانی دی گنجائش رکھتا ہے اس کے باوجود قربانی نہیں کرتا، فرمایا وہ ساڈے نال نماز عید ادا کرنے واسطے نہ آئے۔ فلا یقربن مصلانا، انہوں نماز عید پڑھن دی بھی ضرورت نہیں، اس واسطے کیونکہ اس نے قربانی دی اہمیت نو نہیں سمجھیا، اس دی فضیلت اور مقام نو نہیں سمجھیا۔ اس واسطے میرے عزیزوں، اگر اللہ نے وسعت دیتی ہے، گنجائش اور طاقت دیتی ہے، ضرور قربانی والی اس سنت نو اپنایا جائے، عمل کیتا جائے۔ اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر نبی صلی اللہ علیہ وسلم دی سنت نو اپنان دی توفیق عطا فرمائے۔ سوال یہ ہے کہ ایک آدمی قربانی کردا ہے بکرے دی صورت دے اندر، گائے دی صورت دے اندر، اونٹ دی شکل دے اندر، بھیڑ یا دمبے دی شکل دے اندر، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من رعا حلال ذی الحجہ، جو آدمی ذی الحجہ دا چاند نظر آ جائے، دیکھ لوے، اور وہ قربانی کرنا چاہتا ہے، طاقت رکھتا ہے،
اور اس کی نیت ہے، جانور اس نے لے لیا ہے، قربانی کرنا چاہتا ہے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس نو چاہیے کہ وہ انہاں دنوں دے اندر چند نظر آمن تو بعد اپنی حجامت وغیرہ اپنے بال نہ کٹوائے، ناخن نہ کاٹے، اس تو علاوہ دیگر جو بھی حجامت دے اندر صفائی ستھرائی دے اندر چیزاں نے میرے عزیزو میرے بھائیو انہاں نو تراشنا انہاں نو کٹنا اس شرعی طور تے جائز نہیں۔ قربانی کرنے والے واسطے حکم ہے، اور اگر کوئی آدمی قربانی نہیں کر سکتا، نبی صلی اللہ علیہ وسلم دے کول ایک آدمی آیا، فرمایا اللہ دے رسول لم اجد الا منیحۃ انثی افا اضحی، اللہ دے رسول میرے کول دودھ دین والا جانور ہے، حدیث دے اندر اس کا ذکر نہیں، وہ بکری ہے یا اونٹنی ہے، کوئی بھی دودھ دین والا جانور مونس ہے، اے اللہ دے رسول کیا میں اس کی قربانی کر دے ماں؟ رحمت للعالمین نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا، نہیں، دودھ دین والا جانور اس کی قربانی نہیں کرنی، ولیکن تاخذ من شعرہ و اظفارہ، ہاں ذی الحجہ دا چند نظر آن تو پہلے اپنے ناخن تراش لینا، اپنے بال کٹوا لینا، زیر ناف بال انہاں نو کٹ لینا، اپنی حجامت نو درست کر لینا، فذالک تمام اضحیتک، اللہ رحیم و کریم تیرے نامہ اعمال دے اندر قربانی دا اجر و ثواب لکھ دیں گے۔ جو قربانی نہیں کر سکتا، اس روایت دے اندر کلام ہے، ضعف ہے، لیکن جو آدمی قربانی کرنا چاہتا ہے وہ صحیح مسلم دے اندر روایت میں بیان فرما دیتی کہ اس دے واسطے بھی حکم اے ہے کہ میرے عزیزو میرے بھائیو او ذی الحجہ دا چاند نظر آن تو بعد اپنے بال وغیرہ نہ کٹوائے، اس واسطے کیونکہ نبی صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا ہے۔ ہن بعض لوگ اتنے سوال کرتے ہیں اگر کوئی آدمی کٹوا لے ان کا کفارہ کی؟ میرے عزیزو میرے بھائیو اس کا کوئی کفارہ نہیں، انہوں توبہ کرنی چاہیے، معافی منگنی چاہیے اللہ دے کولوں کہ اللہ میرے کولوں غلطی ہو گئی، خطا ہو گئی۔ اور ایک وہ بندہ جدا ذہن بنیا قربانی پہلے تو نہیں کرنی سی، لیکن ٹھیک 2-3 دن بعد اللہ نے انہوں استطاعت دے دیتی، طاقت دے دیتی، اور وہ قربانی دی ہمت رکھدا ہے، طاقت رکھدا ہے، روپیہ آ گیا، پیسہ آ گیا، ہن وہ بندہ جدوں اس نے قربانی لے لئیے اس تو بعد وہ یہ عمل نہ کرے، اس تو بعد یہ عمل نہ کرے، ورنہ ذی الحجہ دا چند نظر آن تو پہلے اپنی حجامت وغیرہ کروا لی جائے۔ اور اس تو علاوہ بعض بھائی سمجھتے ہیں کہ شاید جدوں قربانی کر لی جائے اس تو بعد وال کٹوانے فرض ہو جاندے نے، ایسی کوئی بات نہیں۔ اگر ضرورت محسوس کرتا ہے آدمی تو قربانی کرن تو بعد اپنے بال وغیرہ درست کروا لے، ورنہ کوئی حرج نہیں، اپنے وقت پہ وہ حجامت وغیرہ کروا لے، کوئی گناہ نہیں ہے۔ اس سے نال آخری بات، جانور میرے بھائیوں خریدنا ہے، 4 چیزاں نو دیکھنا ہے مختصر کہ وہ جانور کانا نہ ہوئے۔ 4 لا تجوز فی الاضاحی، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا 4 قسم دے جانور قربانی دے اندر جائز نہیں۔ انہاں وچوں ایک وہ جانور جو کانا ہوئے، اکھ تو نظر نہیں آ رہا، اسی اکھ نو دیکھا جائے۔ والعرجاء، لنگڑا جانور، اس دیاں لتاں نو دیکھا جائے، اگر اس کے اندر لنگڑا پن ہے ایسا جانور بھی قربانی واسطے جائز نہیں۔ والمریضۃ، بیمار جانور وہ بھی قربانی واسطے جائز نہیں۔ والکثیرۃ التی لا تنکی، فرمایا او جانور جو کھڑا ہون دی طاقت نہیں رکھدا، اس دیاں ہڈیاں دے اندر گودا نہیں، کمزور بالکل، فرمایا ایسا جانور بھی قربانی واسطے جائز نہیں۔ اور ایک دوسری روایت دے اندر پڑھیا نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جانور، ابن ماجہ دے اندر روایت ہے، جس دا کن کٹیا ہوئے یا جس دا سنگ ٹوٹیا ہوئے، کائنات دے امام نے فرمایا سنگ ٹوٹیا ہویا جانور یا اس دا کن جڑا ہے وہ کٹیا ہویا ہے،
ایسا جانور بھی قربانی واسطے جائز نہیں۔ اس واسطے میرے بھائیوں، بزرگوں، دوستوں، پیسے لگانے نے، قربانی واسطے جانور خریدنا ہے، انہاں چیزاں نو دیکھ کے خریدیا جائے۔ یہ نہ بندہ کہے کہ سانو قاری صاحب نے نہیں دسیا، مولانا صاحب نے نہیں دسیا، نہیں، انہاں چیزاں نو پرکھیا جائے، دیکھیا جائے، جانور نو ٹور کے دیکھیا جائے، اس دی اکھاں دے اگے اشارہ وغیرہ کر کے جو بھی طریقہ کار ہے اس کے مطابق جانور نو خریدیا جائے، تاکہ جانور ہر قسم دے عیب اور نقص تو پاک ہوئے، اور کوشش کیتی جائے جو قربان کرنا ہے وہ اونٹ ہو سکتا ہے نر اور مادہ، بکرا نر اور مادہ، گائے نر اور مادہ، بھیڑ نر اور مادہ۔ اس تو علاوہ میرے عزیزوں، میرے بھائیوں، کسی بھی ذخیرہ حدیث کے اندر یا صحابہ کرام دا عمل کوئی ایسا نہیں کہ انہاں 4 جانوراں تو علاوہ صحابہ کرام نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر کسی ایک نے کسی اور جانور دی قربانی کیتی ہوئے۔ اس واسطے انہاں چیزاں دے اندر یقین ہی یقین ہے، شک والی چیز نو چھڑ دیتا جائے، یقین نو اپنایا جائے، اس کے اندر خیر اور اس دے اندر برکت ہے۔ اللہ سانو صحیح معنیٰ دے اندر قرآن اور حدیث کے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔